پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ ہندو دہشتگرد تنظیم RSS دا نازیزم دے اتے مبنی نظریہ نہ صرف بھارت بلکہ کشمیری مسلمانوں دے واسطے بھی سخت خطرہ بن گیا ہے۔ مودی دے بھارت وچ مسلمانوں دے نال زندگی دے تمام شعبیاں وچ امتیازی سلوک کیتا جاندا ہے۔ بھارت وچ ہندوتوا گنڈیاں دی طرف تے مسلمانوں کو لگاتار ہجومی تشدد دا نشانہ بنانا ہر دیہڑے دا معمول بن گیا ہے۔ 2014 وچ مودی دے برسر اقتدار آنے تھی بعد بھارت وچ مسلم مخالف جذبات وچ خطرناک حد تک واضح ہویا ہے۔ مودی حکومت متنازعہ ترامیم بل CAA اور NCR جیسے امتیازی قوانین کے ذریعے مسلمانوں دی نسل کشی کا منصوبہ بنا رہی ہے۔ 6 دسمبر 1992 وچ بابری مسجد دی شہادت، 2002 وچ گجرات مسلم کش فسادات وچ ہزاراں مسلمانوں دا قتل، فروری 2020 وچ دہلی دے مسلم کش فسادات بھارت وچ مسلمانوں دے اتے ہونے والے ظلم و ستم دی چند مثالاں ہیں۔ ریاستی سرپرستی وچ ہندوتوا لیڈر کھلے عام مسلمانوں دے خلاف نفرت آمیز جرائم کو ہوا دیندے ہیں۔ بھارتی ان ریاستاں وچ جنہاں وچ BJP دی حکومت ہے، مسلمانوں دی مذہبی آزادیوں کو ختم کرنے دے قوانین منظور کیتے جا رہے ہیں، جنہاں وچ اتر پردیش اور کرناٹک سر فہرست ہے۔ گویا کہ کرناٹک وچ BJP کو عبرتناک شکست کا سامنا کرنا پیا، مگر اتر پردیش وچ یوگی آدتیہ ناتھ سن مسلمانوں دے خلاف بدترین مظالم کیتے ہیں، جنہاں وچ مسلمانوں دی جائیداد و املاک کو دن تیاڑے تباہ کرنا سب دے خطرناک اسا۔ ہندوتوا لیڈر کھلے عام مسلمانوں دے خلاف ہتھیاراں دے استعمال دا مطالبہ کر رہے ہیں، مگر نہ تو ان ہندوتوا دہشت گرداں دے خلاف کوئی کاروائی کیتی جاندی ہے اور نہ ہی FIR دا اندراج کیتا جاندا ہے۔ ہن تو بھارتی پارلیمنٹ وچ BJP لیڈر سن ایک مسلم ممبر پارلیمنٹ دانش علی دے خلاف شرمناک زبان استعمال کیتی ہے۔ مودی دی فسطائی پالیسیاں ہٹلر دی یاد دال دی ہیں۔ انسانی حقوق کے ماہرین خاص کر جینوسائٹ واچ دے سربراہ پروفیسر گگوری سن مقبوضہ جموں کشمیر اور بھارت وچ مسلمانوں دی نسل کشی دے بارے وچ خبردار کردے ہوئے آخیا کہ دوہاں مقامات دے اتے نسل کشی آخری کنڈے دے اتے ہے۔ مودی حکومت کا انتہا پسندانہ ایجنڈا جنوبی ایشیائی خطے وچ امن دے واسطے بہت بڑا خطرہ بن چکا ہے۔ مودی حکومت بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دی بنیادی آزادیاں کو پامال کر رہی ہے۔